آہا۔ لجپال آقا نے فرمایا، أنا وعلي من نور واحد، علی تے میں محمد دا نور ہک اے۔ أنا وعلي من نفس واحد، علی تے میں محمد دی جان ہک اے۔ أنا وعلي من شجر واحد، علی تے میں محمد اکے شجر وچوں۔ واہ، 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 واہ۔ أنت أخي في الدنيا والآخرة، علی، علی، علی۔ میرا ایتھے وی بھائی اے، اوتھے وی بھائی اے۔ النظر إلى وجه علي عبادة۔ علی دا چہرہ ویکھنا عبادت اے۔ النظر إلى علي عبادة، علی نوں ویکھنا عبادت اے۔ ذكر علي عبادة، علی دا ذکر کرنا عبادت اے، علی دا ذکر سننا عبادت اے۔ آؤ سارے عبادت کریے، جیندا ذکر کرنا عبادت اے، اللہ جانے علی آپ کتنا حسین ہووے گا، جیندا ذکر کرنا عبادت اے۔ بسم اللہ کراں۔ آؤ سارے عبادت شامل ہوو، چپ نہیں رہنا اے۔ بے مثال گھر علی دا، گھر علی دا، در علی دا، بے مثال گھر علی دا، گھر علی دا، در علی دا۔ بے مثال گھر علی دا، گھر علی دا، در علی دا۔ بولو، بے مثال گھر علی دا، گھر علی دا، در علی دا۔ سارے ولیاں دا پیر حیدر، آقا مدنی دا ویر حیدر، کعبہ بنیا اے گھر علی دا، گھر علی دا، در علی دا۔ ہاں، کعبہ بنیا اے گھر علی دا، گھر علی دا، در علی دا۔ ہن جے میں واقعہ شروع کر لیا تے 3 گھنٹے انتظار، بھائی، انتظار کرنا پینا اے۔ سبحان اللہ۔ میں 3 گھنٹیاں والا واقعہ ہکے شعر چ پڑھنا۔ آہا۔ اک وار پڑھو سبحان اللہ۔ کر کے مکیوں ہجرت قبول، رات ہجرت آکھے رسول، اے پگ علی دی، بستر علی دا، گھر علی دا، در علی دا، اے پگ علی دی، بستر علی دا، گھر علی دا، در علی دا۔ اے پگ علی دی، بستر علی دا، گھر علی دا، در علی دا۔ بولو، بے مثال گھر علی دا، گھر علی دا، در علی دا۔ اے کھبے پاسے والے داء تے بیٹھے نیں۔ جیہڑا ذکر علی چ نہیں بولدا، اوندا پچھے بولن دا کی فائدہ؟ میں سرکار دے فرامین پڑھ کے سنائے نیں بھئی ایہہ ذکر کرنا عبادت ہے، ایہدے شامل ہونا ہے۔ اچھا، میں شعر قصیدہ چھڈوں گا، لیکن تہاڈے ذوق نوں ویکھ کے، سائیاں دے پیار نوں ویکھ کے، او شعر سائیں جی میں پڑھن لگا، 13 رجب نوں نجف اشرف میں پڑھیا، حضرت مولا علی دے روضے تے۔ 2.5-3 لکھ بندے دا مجمع ہا اوتھے۔ تے انج لگدا جیویں روضے دے وچوں وی داد آ رہی ہے۔ تسی نہ وی بولے، میں مطمئن ہویا بیٹھا۔ شعر سنیا جے، جیڈا ظالم نوں عوج ہووے، بھاویں کئی لکھ دی فوج ہووے۔ توجہ، سب تے بھارا اصغر علی دا، گھر علی دا، در علی دا، سب تے بھارا اصغر علی دا، گھر علی دا، در علی دا، سب تے بھارا اصغر علی دا، گھر علی دا، در علی دا، سب تے بھارا اصغر علی دا، گھر علی دا، در علی دا، سب تے بھارا اصغر علی دا، گھر علی دا، در علی دا، سب تے بھارا۔ اصغر علی دا، گھر علی دا، در علی دا۔ بولو بے مثال گھر علی دا۔ گھر علی دا، در علی دا۔ اللہ اکبر، توجہ فرماؤ، ایتھے وی اک پیغام دیواں چا۔ اک پیغام ایتھے وی دے چھڈاں، ایہہ وی بچیاں واسطے پڑھوں۔ سبحان اللہ۔ بچیاں واسطے۔ ایہہ متاں تہانوں کوئی آکھے بھئی تسی علی دا ذکر کردے نے تے شیعے ہو گئے۔ جی، جی، بسم اللہ، بسم اللہ۔ اس گل توں چلے ہوئے ذکر علی نہیں چھڈنا۔ تھوڑا جیہا۔ جی۔ اک لفظ، میرے ول بچے ویکھن بھائی، اک لفظ ہے تعلیم۔ کی بول گیا میں؟ تعلیم۔ میلاد ہو جاسی پورا جے پیغام پہنچ گیا۔ سبحان اللہ۔ ایہہ تعلیم دے واسطے حکم ہے، ماں دی جھولی توں لے کے قبر دے کنارے تائیں تعلیم حاصل کرو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قبلہ ڈاکٹر صاحب، خصوصی توجہ۔ تعلیم دے وچ حرف ہن بھائی جان پنج۔ سبحان اللہ۔ واہ بھائی واہ۔ جی، بسم اللہ۔ تہاڈے 176 دے وی حرف پنج۔ سبحان اللہ۔ آہا۔ پہلی گل تے وی لفظ تعلیم بندے نوں جھنجھوڑ جھنجھوڑ کے آہندا پیا، پنجاں دے بغیر توں کیہڑا علم پڑھو؟ سبحان اللہ۔ جے پنج تن پاک دی محبت ہے تو پھر علم فائدہ دیوے گا۔ او جیہڑے پنج حرف ہن نا، ممتاز بھائی ہلکی جیہی ڈبلنگ کم کریں، ہلکی۔ ایہہ پنج حرف جیہڑے نے، او تساں میرے ول ویکھنے نے۔ پہلا حرف ہے تے، تعلیم دا پہلا حرف ہے تے۔ دوسرا، کیا بات ہے، اللہ نے بچیاں دی عمر دراز۔ سبحان اللہ۔ پہنچ گئے، واہ بھائی واہ۔ دوسرا حرف ہے عین، تیسرا حرف ہے، کمال ہو گیا جی، ایہہ تو عالم بچے نے سارے۔ الحمدللہ۔ سبحان اللہ۔ او بھائی، عالم او نہیں جیہڑا کوٹھا کتاباں نال بھری بیٹھا ہے تے اوہدے دل وچ بغض علی ہے۔ عالم او ہے جس نوں علی دی معرفت حاصل ہے۔ سبحان اللہ۔ تیسرا حرف لام، چوتھا یے، پنجواں میم، ایہہ بن گیا تعلیم۔ تعلیم۔ ہن بچے میرے ول ویکھن، پہلا حرف تے، آخری میم، ایہدے وچ ترائے حرف ہن، عین، لام، یے، علی۔ سبحان اللہ۔ تعلیم دے وچ علی ہے۔ سبحان اللہ۔ علی دے بغیر تعلیم کوئی نہیں۔ سبحان اللہ۔ اگر علی دی محبت ہے تو پھر عالم ہے، اگر علی دی محبت نہیں تو پھر حرف تو دو بچدے پئے نے، تے اور میم، پھر تم رہ جاؤ گے، عالم کوئی نہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایہہ کیہڑے ضلع the area ہے جتھے میں بیٹھے؟ لو، ضلع جھنگ۔ ایہہ جھنگ دی گل نہیں، سرگودھے روڈ تے میں پڑھاں پیا۔ تے میں جس ویلے پڑھیا نا، تم رہ جا، بابا اک کھڑا ہو گیا۔ اس آکھیا ساری گل پنجابی چ کردا پیا۔ ایہہ جیہڑا لفظ تے تے میم ہے، ایہہ توں اردو چ کہہ گیا تم، ایہہ وی پنجابی چ آ۔ میں کہیا بابا جی تسی مہربانی کرو۔ ہن بابیاں دی گل وکھری ہوندی۔ میں آکھیا بھئی میرے نوں تاں پنجابی آندی کائی نہیں۔ بابا کہن لگا، اگر علی دی محبت ہے تے پھر توں عالم ہے، عالم ہو سکنا ہے۔ تے جے علی دی محبت نہیں تے پھر پچھے حرف دو ہن، تے اور میم۔ سنیا اس بابے دی پنجابی؟ مینوں آہندا پھر تم ہو سکنا ہے۔ ہائے، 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 ہائے۔ کوئی گل نہیں، تساں نہیں دھیان کیتا، گھراں چ ساڈیاں ماواں، بہناں، بیبیاں لفظ استعمال انشاءاللہ تم ہووے۔ انشاءاللہ تم ہووے۔ بھائی بیٹھے ہو کوئی نہ۔ علی دی محبت دے بغیر بندہ تم ہو سکدا ہے، عالم نہیں ہو سکدا۔ جی، آباد۔ سلامت رہو۔ او دعا سنو، میں دعا، ایہہ اچھا میں دعا پڑھدا کیندی پیاں؟ حضرت آدم علیہ السلام دی۔ سبحان اللہ۔ دو حصے ہو گئے، تیسرا حصہ ہن پڑھن لگا، بڑا ہی الرٹ ہو کے سننا ہے۔ جی۔ حضرت آدم علیہ السلام دعا پئے منگدے نیں، یا اللہ تینوں واسطہ ای، تیری فاطمہ دا، سلام اللہ علیہا۔ سمجھ لو قبولیت دی مہر لگ گئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میریاں ماواں بھیناں بیٹھیاں بیٹھیاں نیں، جناب سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ نیرہ منورہ راکعہ ساجدہ صائمہ عالمہ معلمہ سیدۃ النساء، جس دی تصویر تصویر مصطفیٰ، جس دی تنویر تنویر مصطفیٰ، جس دی توقیر توقیر مصطفیٰ، جس دی تشہیر تشہیر مصطفیٰ، جس دی تقریر تقریر مصطفیٰ، جس دی تحریر تحریر مصطفیٰ، جس دی تاثیر تاثیر مصطفیٰ، جس دا کمال کمال رسول، جس دا جمال جمال رسول، جس دا خصال خصال رسول، جس دا خیال خیال رسول۔ کوئی نہ منے، او بی بی ہے مرکز آل رسول۔ بے شک، مرکز آل رسول۔ اس پاک بی بی the ذکر آ گیا اے، جدی آمد تے میرے آقا خود اٹھ کے کھڑے ہو جان۔ سبحان اللہ۔ او شاناں والی، عظمتاں والی پاک بی بی the ذکر پیا کرنا، جدے دروازے تے آ کے جبریل اے نہیں آہندا میں جبریل ہاں، ہولی جے آہندا اے، انا خیاط الحسنین، میں حسنین دا درزی ہاں۔ اس پاک بی بی the ذکر پیا کرنا، جدے دروازے توں آ کے فرشتے روٹیاں لے جاندے نیں، جدے دروازے تے، اللہ اکبر، حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ داڑھی نال بہاریاں دیندے نیں۔ اللہ اکبر، حضرت سلمان فارسی جس دروازے تے داڑھی نال بہاریاں دیندے نیں، اے مقام، اے منزل، اے ایویں نہیں مل جاندا اے۔ اللہ اکبر، حضرت سلمان فارسی نماز پئے پڑھدن، داڑھی دے وچ مٹی۔ بندہ کہن لگا، سلمان، مٹی تیری داڑھی وچ۔ آ فرمیندے نیں، مٹی نہ آکھ، اے پاک بتول دے دروازے دا نور اے۔ بے شک۔ پھر میرا پیغام سن لو، جنہاں اس دروازے دی مٹی نوں نور سمجھیا نا، او بھاویں رنگ دا کالا ہے نا، کعبہ تھلے بلال اتے۔ بے شک جی، جیتے رہو۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ بے شک جی۔ ایتھے آؤ، مقام ادب۔ اس گھر دے ادب دا ول سکھو۔ سن لو، حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ، ڈاکٹر صاحب، اے پورا خطاب ہے اسے دو جملیاں چ۔ جی، بسم اللہ۔ لوکاں سوال کیتا، سلمان ہر ویلے توں علی دے بوہے تے بیٹھا رہنا، تے سانوں اے دس، دروازے دی لکڑی کس قسم دی ہے؟ کھجور ہے، امب ہے، ٹاہلی ہے، ککر ہے، کی شے ہے؟ حضرت سلمان فارسی دی بڑی لمبی داڑھی ہے، تے جیڈی لمبی داڑھی ہے، ہنجواں نال بھر گئی۔ فرمایا، اوکھا سوال کیتا نے۔ آخری بندے تائیں توجہ۔ اوکھا سوال، انہاں آکھیا، سوال اوکھا کی، ہر ویلے بیٹھا ہونا۔ فرمایا، ہر ویلے میں بیٹھا ہونا، اے میری سعادت ہے، میرے واسطے خوش قسمتی ہے۔ تے نالے تسی آہندے پئے نا بوہے تے، آپ نے فرمایا، اے تسی بوہا آہندے پئے نے، میرے واسطے تے سدرہ توں وی اتے دی منزل۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے۔ اے میرے ول ویکھو، میرے ول ویکھو، میرا جملہ نہ ضائع ہو جائے۔ انہاں آکھیا، لکڑ دس، اس دروازے دی لکڑ کیہو جئی؟ فرمایا، بیٹھا ہونا میں ایتھے، میں کدی اکھ چا کے بوہے ول ویکھیا نہیں۔ ہائے ہائے ہائے۔ میں اس دروازے ول کدی اکھ پٹ کے نہیں ویکھیا، اس دروازے وچوں رسول دی دھی گزردی ہے۔ اس دروازے دے اندر زینب دی اماں بیٹھی ہے۔ اس دروازے دے اندر حسنین دی ماں بیٹھی ہے۔ او بھائی، کوئی چاہیدا ای تے پھر اس بوہے دا حیا کر، اس بوہے دے حیا دا ناں دین ہے۔ سبحان اللہ۔ کہ در پاک بتول تے جھکن دی جس نوں بس تھوڑی جہی سوجھ ہو جاوے۔ در پاک بتول تے جھکن دی جس نوں بس تھوڑی جہی سوجھ ہو جاوے۔ کیوں یار خرابی اس نوکری دی او تاں ہویا محشر تائیں رجھ ہو جاوے۔ تے او داڑھی نال بہاریاں دیندا اے، جیہدی میں وچ تجھ ہو جاوے۔ در پنج تن پاک دا نہیں چھڈدا، بھاویں کجھ دا کجھ ہو جاوے۔ میرے بھائیو، بزرگو، دوستو، توجہ فرماؤ۔ نسبتاں تے غور کرنا اے۔ باپ نبیاں دا سردار، شوہر ولیاں دا سردار، پتر جنتی جواناں دے سردار، خود جنتی عورتاں دی سردار۔ کوئی منے نہ منے، 176 دے وسنیکو، ہر بندے دا اپنا اپنا مقدر اے۔ میں منوان نہیں آیا، میں حقیقت پیا پڑھنا۔ کائنات چ جنوں وی سرداری ملی اے، اس پاک بی بی دے دروازے توں ملی اے۔ بلکہ مینوں انج آکھن دیو، اس پاک بی بی دے دروازے دی خیرات دا نام ہی سرداری اے۔ اللہ اکبر۔ اے اعلان حضرت امام حسین علیہ السلام دے حرم وچ کیتا، ہن وی منظر سارا میرے سامنے آ رہیا۔ میں او اعلان ایتھے وی کرن لگا تے فیر میں دعا دا اگلا حصہ پڑھاں۔ زہرا دا نوکر سارا جہان، زہرا دا نوکر، ہاں، سارا جہان، زہرا دا نوکر سارا جہان، زہرا دا نوکر سارا جہان، زہرا دا نوکر، ہاں، سارا جہان، زہرا دا نوکر، ہاں، سارا جہان، زہرا دا نوکر۔ سارا جہان، زہرا دا نوکر سارا جہان۔ اچی ہر نساء توں زہرا دی شان، زہرا دا نوکر، ہاں، سارا جہان، زہرا دا نوکر۔ انتظار بھائی، اک شعر پڑھنا چاہنا۔ کونین دی ملکہ۔ کیا بات ہے۔ ایہہ لفظ سن لینے نا؟ جی، جی۔ اگلا سننا اے۔ کونین دی ملکہ ہتھاں تے چھالے، قرآن سنا کے دو لعل پا